میں مدینے والا خواب وچ آ گیا یا فرمایا میں ہاتھ جوڑ لے زارو کی تار روئی جا رہا یا فرمایا سونیا بڑا کرم کیتا جے میں گناہگار ساں سونیا بڑا کرم کیتا جے میرے آقا نے فرمایا نوریا اسی تیرے گناہاں والے دیکھیے یا ختم نبوت دی پہرےداری والے دیکھیے تے سگل میاں محمد بخش علیہ الرحمن قلب جو کہ آپ نے فرمایا سخنے اندر میرا ماہی ملے اوے باوا اوے ڈر بیماری اکھ نہ کھولا کتے پیر بچھڑ نہ جاوا آؤ ذرا اپنے